مومن کامیاب ہو گیا، قد افلح المؤمنون، مومن فلاح پا گیا، مومن خلاصی پا گیا، مومن اللہ دے جنت دے حقدار بن گیا۔ ہن انہاں مومناں دیاں خوبیاں کی نے؟ اللہ ذوالجلال فرماندے نے الذین هم فی صلاتہم خاشعون۔ کامیابی دیاں سیڑھیاں، کامیابی دے زینے اللہ ذوالجلال نے قرآن اندر بیان فرمائے۔ کامیاب کون ہے؟ الذین هم فی صلاتہم خاشعون، جڑے اپنیاں نمازاں اندر خشوع خضوع پیدا کر دینے، اپنیاں نمازاں اندر اللہ کو لو ڈر دینے، اپنیاں نمازاں اندر اپنے، اور نبی علیہ السلام نے اسے واسطے فرمایا جدوں نماز ادا کرو تے انج سمجھو تسی رب نو ویندے ہو پیا۔ ہن تو تسی اندازہ کرو، ہاں میں بھی تے تسی بھی اپنے اپنے گریبان چ جھانکنا تے ویکھنا کیا ساڈے کول انج دا ایمان ہے کہ اسی نماز پڑھ دیو یہ تے سمجھیے اسی اپنے رب نو ویکھن ڈے ہاں، اسی نماز ایتھے پڑھنے ہاں، سوچ ساڈی دکان تے وے، نماز کاموں کی پڑھنے ہاں، سوچ ساڈی گجراں والے وے، نماز اسی مسجد پڑھنے ہاں، سوچ کارخانے تے فیکٹریاں دے اندر ہے۔ دعا کریا کرو اللہ خشوع خضوع پیدا فرمان دی توفیق عطا کر دے۔ اللہ ذوالجلال فرمان دے نے الذین هم فی صلاتہم خاشعون، اپنیاں نماز اندر خشوع خضوع پیدا کر دینے۔ آپ نے فرمایا نماز پڑھو انج سمجھو کہ تسی اللہ نو ویندے ہو پیا، تے جے انج دا یقین نہ نصیب ہو سکے تے پھر کم از کم اینا تے ہونا چاہیے میرا رب مینوں ویندا پیا۔ اے تے کم از کم بندہ کر ہی سکدا ہے نا، میں نہیں ویندا تے میرا رب تے مینوں ویندا پیا۔ الذین هم فی صلاتہم خاشعون والذین هم عن اللغو معرضون، لغو باتاں تو جو منہ چایا بول چھڑیا، جو منہ چایا کہہ چھڑیا، جو زبان تے آیا ادا کر چھڑیا ہے۔ اور سونیوں زباناں نو کنٹرول کر کے رکھیا کرو، زبان بعض اوقات ایسے جملے ادا کر دین دیئے جدی وجہ تو بندہ جہنم دے کنارے تک پہنچ جاندہ ہے۔ تے زبان ہی ایسا لوتھڑا ہے، اے زبان تو کوئی ایسا کلمہ کوئی ایسا جملہ نکل جائے تے اللہ سارے گناہ معاف فرما کے تے جنت دا حقدار بنا دیں نے۔ اپنیاں زباناں نو کنٹرول چ رکھیا، ایویں ہی چگلیاں نہ کری رکھیا کر، ایویں غیبتاں نہ کری رکھیا کر، ایویں ایک دوسرے دے شکوے شکایتاں دے دفتر ہی نہ کھول کے بہ جایا کر۔ والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون۔ اے ہن نوٹ کر دے جاؤ تے کوشش کریے کہ اسی اس معیار تے اینا ایتاں دے معیار تے پورا اتریے۔ الذین هم فی صلاتہم خاشعون والذین هم عن اللغو معرضون، زبان تو لغویات نہیں بولنے چاہیے دے۔ والذین هم للزکاة فاعلون، اور زکاة ادا کرنے والے نے۔ والذین هم لفروجہم حافظون،
اپنی شرمگاہاں دی حفاظت کرن والے نے، اپنی شرمگاہ تے کنٹرول رکھن والے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اسے واسطے فرمایا، آپ فرماندے نے اکھاں بھی زنا کر دیاں نے۔ قرآن پاک دے اندر پورے قرآن چ اللہ نے کسے جگہ تے اے نہیں آکھیا کہ زنا نہ کرو، اے نہیں فرمایا۔ جتھے قرآن دے الفاظ آئے نے نا، اللہ فرماندے نے لا تقربوا الزنا، زنا دے لاگے ہی نہیں جانا، اے تے بعد دا مسئلہ ہے نا، کرنا نہیں۔ اللہ فرماندے نے لا تقربوا الزنا، زنا دے لاگے ہی نہیں جانا، زنا دیاں حداں دے قریب بھی نہیں پہنچنا۔ ایک وٹ ہے، ایک بننا ہے، او دے ادھرلے پاسے اللہ دی نافرمانی ہے، او دے ادھرلے پاسے اللہ دی فرما برداری ہے۔ ہن بندہ عقل مند تے سیانا اوہی ہے جیڑا اس وٹ تو کو 10 فٹ پیچھے ہی رہندا ہے۔ جدوں اس وٹ تے چڑھے گا تے کوئی نہ کوئی تے ظلم زیادتی کر بیٹھے گا، کوئی تے اللہ دی نافرمانی کر بیٹھے گا۔ لا تقربوا الزنا، زنا دے لاگے نہیں جانا۔ کی معنی ہے؟ جنی مخلوق تعلیم ہو رہی ہے، کڑیاں منڈے کٹھے جس کالج دے اندر پڑھنے نے، کڑیاں منڈے کٹھے جس کلاس دے اندر بہنے نے، کڑیاں تے منڈیاں کٹھیاں بہ کے جتھے تعلیم حاصل کرنی ہے۔ اور اے فرشتے تے ہے نہیں، جذبات تے ہر نوجوان دے نے نا برانگیختہ کر دینے۔ نبی علیہ السلام نے فرمایا اکھاں زنا کر دیا نے۔ کی معنی؟ غیر محرم عورتاں وال ویند ہے، انہاں دی تعریف کردا ہے، انہاں دے حسن و جمال دے قصیدے پڑھدا ہے، او دے حسن و جمال دیاں تعریفاں کردا ہے۔ حالاں اینو آندے نے بے لذت گناہ، کہ ایسا گناہ ہے جیڑا گناہ تو کر بھی نہیں سکدا، تے بس اپنے آپ نو گناہگار تے مجرمی بنائی جا رہے ہیں۔ ایک خاتون خانہ، ایک عقل مند حیادار بی بی، فہم و فراست دی مالک عورت بازار دے اندر جا رہی ہے تو دے حسن وال ویکھتے سکنا ہے، اپنا نام اعمال کالا تے کر سکنا ہے، اس عورت تک تیری پہنچ نہیں ہو سکدی۔ کسے دی با حیا بیٹی ہے، کسے دی با حیا بیوی ہے، کسے غیرت مند پرا دی با حیا پہن ہے، اور تو نرا سوچ ہی سکنا ہے، ویکھ سکنا ہے تے اپنا نام اعمال کالا کر سکنا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے والذین ہم لفروجہم حافظون، میرے پاک پیغمبر نے 2 چیزاں دے بارے فرمایا، اے زبان تے اپنی شرمگاہ، اینا دوہاں دی گارنٹی مینوں تو دے دے تے جنت دی گارنٹی میں محمد دے دیاں گا صلی اللہ علیہ وسلم۔ ایدھا مطلب ہے کہ ہر برائی دی ابتدا زبان تو ہوندی ہے، پھر دل دے اندر بات اتر دی ہے، پھر بندہ حوصلہ کردا ہے کسے غیر محرم نال گفتگو کرن دا، وہ وکھری گل ہے، بھاویں بعد جتیاں پیندیاں وار نہ آئے تے بندہ اپنے لئی کوشش کردا ہے۔ اور سونیوں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا 2 چیزاں دی ضمانت، 2 چیزاں دی گارنٹی، زبان حق بولے، زبان چنگا بولے، اللہ دی نافرمانی والا جملہ تے کلمہ نہ بولے، اور تیری شرمگاہ اے حق تے جائز استعمال ہوئے، اے گارنٹی تو دے دے، جنت دی گارنٹی میں دے دیا گا۔ والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔
والذین هم لأماناتهم وعہدهم راعون۔ 18واں سپارہ شروع تو لے کے نا کوشش کری کتے گھر بہ کے ایدا ترجمہ پڑھے دی تفسیر پڑھ، اے او سیڑیاں نے جڑیاں کامیابی تک پہنچا دیندیاں نے۔ والذین هم علی صلاتهم یحافظون اولئک هم الوارثون۔ ساریاں خوبیاں گنوا کے نا تقریباً 7 خوبیاں ایسیاں اللہ ذوالجلال نے گنوا کے فرمایا جنہ وچ اے خوبیاں نے او کی نے اولئک هم الوارثون، اے لوگ وارث نے کادے الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ اے کامیاب نے تے اینہ نو اللہ بہشت برین دا مالک تے وارث بنا دے گا۔ دعا کرو ہاں اللہ اپنے خاص کرم تے اپنی رحمت نال سانو سارے آنو بہشت برین دا حقدار بنا دے۔ اللہ اپنی رحمت نال، اللہ اپنے خاص فضل نال سانو سارے آنو جویں ایتھے اکٹھیاں کیتا سونیا جنت الفردوس اکٹھیاں فرما۔ آمین تے کہہ دے جنت الفردوس رب العالمین اکٹھیاں فرما دے۔ آؤ ذرا غور فرمایا دے کیڑے خوش نصیب لوگ نے کہ جنہاں نو رب العالمین کامیابیاں کامرانیاں دے سرٹیفکیٹ عطا فرمان دے۔ قرآن دے ایک دوسرے مقام تے اللہ فرمان دے نے ان اللہ اشترى من المؤمنین، ان اللہ ایک گل ذہن چ رکھو، مومن بندہ پلے کچھ ہوئے تے پاویں نہ ہوئے، رہن واسطے کچھ چج دی کلی چونپڑی ہوئے تے پاویں نہ ہوئے، پہنن واسطے کچھ چنگا چج دا لباس ہوئے تے پاویں نہ ہوئے، او بندہ کامیاب ہے اگر ایمان موجود ہے۔ کروڑا پتی ہے، ارباں پتی ہے، کھرباں پتی ہے، انہوں اپنی دولت تے جائیداد دا تے اکاؤنٹاں دا پتہ ہی نہیں تے ایمان نہیں تے اس بندے نو کیویں اسی کامیاب کہہ سکنے ہیں؟ کامیاب ہوئے روٹی کھان نو لبے نہ لبے رب نے ایمان دی دولت نال مالا مال فرما دے۔ اے بندہ کامیاب ہے، اے بندہ کامران ہے، اللہ ذوالجلال نے رحمت فرمائے، مولا نے کرم فرمایا تے انہاں نو اپنے جنت دا حقدار ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ وَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هو الفوز العظیم۔ اے منصب شہادت پا کے اپنے آپنو کامیاب سمجھ دے پیا، فوز تو ورب الکعبہ، اللہ دی قسمیں میں کامیاب ہو گیا ہوں، اللہ دی قسمیں میں کامیاب ہو گیا۔ سیدنا خلیفہ چہارم داماد پیمبر حضرت شیر خدا
فاتح خیبر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، اللہ جتھے تیرے محبوب دے اے پروانے لیٹے نے انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ عبد الرحمن ابن ملجم ظالم بدبخت نے ایک منصوبہ بنایا، پروگرام بنایا، جناب حیدر کرار نو شہید کرن دا۔ آپ صبح صبح اٹھے، فجر دی نماز دا وقت ہے تے اپنے پیارے لخت جگر نو نال جگایا تے فرماندے نے پیاریا مینوں خواب کا آئیے کہ خواب وچ مصطفیٰ ملے نے، خواب وچ آمنہ دے لال نال ملاقات ہویا نے۔ تے ابا جی پھر کی ہویا؟ آپ فرماندے نے میں نبی پاک نو عرض کیتی سونیوں لوکی تاون بھی نہیں کر دے تے پریشان کر دے نے بے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے دعا کر اپنے رب کو لو۔ تے حضرت علی دے بارے میں پڑھ رہا سا رضی اللہ تعالی عنہ، آندے نے میں دعا کی تھی خواب اندر، میں دعا کی تھی اللہ مینوں انہاں نالوں چنگے ساتھی عطا کر دے۔ موت نہیں منگی، اللہ مینوں انہاں نالوں چنگے ساتھی عطا فرما دے۔ ایک گلاں کر دے نا اینج گھروں نکلے نے تے دمشق دی مرکزی مسجد دے اندر امیر المومنین تشریف لے آ رہے نے۔ اجے ایک قدم مسجد دے اندر تے ایک قدم مسجد تو باہر، اے ظالم نے تلوار نو زہر دی پان دیتی ہے تے چھپ کے کھڑائے، سامنے آن دی تے جرت ہمت ہی نہیں سے، اینج چھپ کے کھڑا۔ آپ مسجد دے اندر داخل ہوئے تے ظالم نے تلوار دا وار کیتا تے امیر المومنین نو شدید زخمی کر دیتا ہے۔ تے گل جڑی میں عرض کرنا چاہنا، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جدوں شدید زخمی ہوئے آپ ڈگن لگے تے ڈگ دیاں فرماندے نے فزتو ورب الکعبہ۔ فوز ہوئے تے واقعی کامیاب نے نا، فوزتو ورب الکعبہ، اللہ دی قسم میں کامیاب ہو گیا۔ اللہ دی قسم کون کہہ رہا ہے؟ حیدر کرار فرما رہا ہے اللہ دی قسم فزتو ورب الکعبہ، اللہ دی قسم میں کامیاب ہو گیا ہوں۔ میرے بھائی میرے برادر واقعی یہ کامیاب لوگ نے۔ میرے آقا علیہ السلام دے کول نا کچھ لوگ آئے، بیرے مونا ایک جگہ دا نام ہے، اس علاقے دے لوگ آئے، میرے پاک پیغمبر علیہ السلام نو کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسلام دا لبادہ اوڑے ہے، تو انہوں پتہ ہے جتھے بندہ اعتماد کر جائے بعض اوقات اتھو نقصان اٹھا نہیں دے۔ آکے کہن لگے جی اسی نویں کچھ لوگ مسلمان ہو رہے ہیں تے تسی انج کرو سانو کوئی عالم دین دیو، سانو کوئی قرآن دے قاری دیو، سانو کوئی قرآن دے حافظ عطا کرو جڑے جا کے ساڑے علاقے اندر لوگاں دی تربیت کرن، لوگاں نو واعظ و نصیحت کرن، لوگاں نو جا کے اللہ دے قرآن دی تعلیمات تو آگاہ کرن۔ میرے آقا علیہ السلام نے 70 صحابہ دی جماعت نو اس نظریے نال اس سوچ نال کہ لوگاں نو جا کے اللہ دا قرآن سنان گے۔ کاموں کی والے ہو ایک گل ایتھے نوٹ فرما لو، جے میرے مصطفیٰ علیہ السلام ہر لکی چھپی جان دے ہوندے، جے میرے پیغمبر علیہ السلام ہر لکی چھپی دا غیب رکھ دے ہوندے، ایمان نہ دسو اپنے صحابہ نو کل دے
یہ مطلب ہے ہر لکی چھپی جاندہ تے کون میرا اللہ کلا ہی جاندہ ہے۔ نبی علیہ السلام نے نا اس نظریے تے اس سوچ نال چلو انہوں جا کے اللہ دا قرآن سنان گے، قرآن دی جا کے تبلیغ کرن گے۔ نبی پاک علیہ السلام نے 70 صحابہ نال ٹور دیتے۔ کنے 70 صحابہ تے صحابی عام صحابی نہیں، اے 70 دے 70 قرآن دے قاری صحابہ نے، 70 دے 70 میرے پیغمبر علیہ السلام دے پروانے، قرآن دے قاری، قرآن جانن والے، قرآن دی تبلیغ واسطے تشریف لے جا رہے ہیں۔ اور کاموں کی والو اردا گرد تو آن والے ہو، قاری سوکھے نہیں بندے، حافظ سوکھے نہیں بندے، عالم دین اللہ دی قسم سوکھے نہیں جے بندے، علماء کرام سوکھے نہیں جے پیدا ہوندے۔ کئی برس لگ دینے تے پھر جا کے علماء کرام بندے نے، کئی سال گزر دینے پھر جا کے اے اللہ دے دین دے خادم پیدا ہوندے نے۔ اللہ پیارے پیغمبر علیہ السلام دے 70 صحابہ جا رہے ہیں۔ غور کرے آجے روز روز انج دے عظیم لوگ تے پیدا نہیں ہوندے، روز روز تے انج دے عظیم اللہ دے ولی پیدا نہیں ہوندے۔ ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ عالم دین ایویں نہیں جے بندے یار تر جانتے پھر انہاں دی قدر دا پتہ لگ دے۔ آج علماء کرام لب دے پھر دینے، شاید منو قدر نہیں، شاید تو انو بھی قدر نہ ہوئے۔ علماء دی جماعت کو لو پچھو انہاں لوگاں دی قدر آج لب دے نہیں۔ شیخ القرآن شیخ الحدیث لب دے نہیں، محدث دوران حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ آج نظر نہیں ہوندے، حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ آج نظر نہیں آ رہا، حضرت حافظ عبد السلام پٹھوی رحمت اللہ علیہ ایک دو چار دی گل نہیں، ہزاراں دی تعداد اندر، لکھاں دی تعداد اندر میں اندرون ملک اندر بیرون ملک اندر اونا دے ڈائریکٹ تے انڈائریکٹ شاگرد نے پوری دنیا تے پھیلے ہوئے جے کل پرسوں ترسوں دی تے گھلے ایک ہو جائے عظیم لوگ روز روز پیدا نہیں ہوندے، جیڑا قرآن دا بھی ماہر ہوئے، جیڑا حدیث دا بھی ماہر ہوئے، جیڑا علم دا بھی ماہر ہوئے۔ اور خطیب روز جم دینے لوگ لب دے پھر دینے، کتھے نے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ، لوگوں کتھے نے علامہ شہید رحمت اللہ علیہ، کتھے نے حضرت مولانا حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، کتھے نے مولانا خطیب پاکستان شیخو پوری رحمت اللہ علیہ، کتھے نے مناظر اسلام حضرت روپڑی تے حضرت عبداللہ شیخو پوری۔ اور روز روز علماء نہیں پیدا ہوندے، روز روز قاری قرآن نہیں بندے، حافظ قرآن نہیں بندے۔ لوگوں اللہ دی قسم ہے اٹھا کے عرض کرنا انہاں دین دے خادمان دی قدر کریا کرو، انہاں دی عزت کریا کرو، انہاں دا حیا کریا کرو، انہاں دے خلاف اپنیاں زبانہ دراز نہ کریا کرو۔ میرا ایمان تے میرا یقین ہے اس زمین تے چل دیاں پھر دیاں ساڑے کول اللہ دیاں نشانیاں نے۔ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر نو کروڑا رحمتاں نال منور فرما۔ اگرچہ خواب ساڑے نزدیک حجت نہیں، لیکن آندے نے امام ابن
احمد ابن حنبل رحمت اللہ علیہ فوت ہو گیا نا، اور آپ دا جنازے دے پتہ لگ جاندہ ہے۔ پرسوں ترسوں حضرت حافظ عبدالسلام اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ جنازہ مینوں یاد آیا مولانا شیخ الحدیث محمد اسماعیل سلفی رحمت اللہ علیہ، آپ جدوں وفات پائی، آپ دا جنازہ سٹیڈیم گجراں والے پڑھان واسطے جا رہے سن، اور شاید اس دور کوئی مارشل لا دا دور سی، ایک بہت بڑا افسر، فوجی افسر گزر رہے ہیں، ویکھیا دنیا ہی دنیا، لوگ اکٹھے نے، ٹھاٹھا ماردہ سمندر کہن لگا ایک کیے، لوگ آدھے واسطے انہیں اکٹھے ہوئے نے، کسے دسیا ایک مولوی صاحب فوت ہو گئے نے، مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ فوت ہو گئے نے، یہ اونا دا جنازہ تے ٹھنڈی ہا پر کے کہن لگا مرنا بھی اینا لوگاں دا ہے تے جیونا بھی اینا لوگاں دا ہی ہے، جنہ نال کوئی رشتہ نہیں، کوئی ناتا نہیں، کوئی خونی تعلق نہیں، تے لوگ ڈیکرا مار مار کے روندے نے پہ، لوگ چیخا مار مار کے روندے نے پہ، شاید انہیں اپنے باپ تے پرا دا بھی دکھ محسوس نہیں کر دے جنہ علماء دا دکھ درد محسوس کر دے نے۔ آندے نے حضرت احمد ابن حنبل رحمت اللہ علیہ فوت ہو گیا نا، آپ دا جنازہ تے بعد دے اندر خواب کسے نو ملے، میں پہلا عرض کیتا خواب حجت نہیں، دلیل نہیں، خواب دے اندر کسے نو ملے تے انہیں پوچھیا سناؤ امام صاحب اللہ نے تواڈے نال کی سلوک فرمایا، تے فرمان لگے اللہ نے مینوں بھی معاف کر دیتا ہے تے جنہ میرا جنازہ پڑھے ہے اللہ نے انہاں نو بھی معاف فرما دیتا ہے۔ اے اللہ دیاں نشانیاں جے لوگو زمین تے اینا علماء دی قدر کریا کرو۔ میں داسے رہا ہوں 70 کاری میرے آقا علیہ السلام دے صحابہ نبی پاک علیہ السلام نے پیج دیتا ہے تے اگوں دشمنہ نے میرے آقا دے صحابہ ہے تے پہلے ایک سازشی پورا ایک منصوبہ سی، نبی پاک علیہ السلام دے صحابہ بیرے مونا دے قریب پہنچے، دشمن نے غلبہ پا لیا، دشمن نے گھیرا پا لیا، تے نبی پاک علیہ السلام دے صحابی نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے لے اینا 70 کاریاں چ میرے مامو جان ابن ملحان بھی سن، حرام بن ملحان اے بھی سن رضی اللہ تعالیٰ عنہ۔ میں دل چ خیال آیا نال کوئی ساتھیانو لیا، فرمان لگے اے قبیلے دے لوگانو جا کے اسلام دی دعوت دئیے، یا اے وے کے پھاستے گئے ہیں دشمن نے گھیراتے پائے یہ کچھ اندازہ ہو گیا تے انہاں جا کے دین دی تبلیغ کریے۔ انج پنڈو باہر کھڑے ہو کے آواز دے کے آندے نے لوگو میں محمد پاک دا صحابیاں صلی اللہ علیہ وسلم، میں توانو اللہ دے قرآن دی دعوت دینا آیا، میں توانو حضور دی سنت حدیث دی دعوت دین واسطے آیا۔ ایک ظالم نے پچھوں نشانہ بنا کے تے نیزہ ماریا، کمر چو لگا تے سینہ پار کر کے ٹر گیا، تے میرے آقا دا صحابی انج خون دا فوارہ نکلیا تے انج خون دی لپ بھر کے اپنے سر تے مل لیندے نے، خون دی لپ بھر کے اپنے چہرے تے مل لیندے نے تے نال فرماندے نے فزتو ورب الکعبہ،
فزتو وربل کعبہ، لوکو اللہ دی قسمیں میں کامیاب ہو گیا ہوں، فزتو مینو کعبہ دے رب دی قسمیں، فزتو وربل کعبہ، مینو کعبے دے رب دی قسمیں میں کامیاب ہو گیا ہوں۔ پتہ لگا سونےو کامیاب او بندہ جنوں اپنے مالک تے اینا یقین تے اعتماد کہ دنیا تو جان لگے تے انہوں پتہ ہوئے یقین ہوئے کہ میرا رب میرے تے راضی ہے تے میں واقعی کامیاب ہو گیا ہوں۔ تسی دور نہ جاؤ، اے ہوئی قافلہ جیڑا اینا تے دشمن نے جدو حملہ کیتا ہے، کچھ پاک پیغمبر دے صحابانوں اینا نے شہید کر دیتا ہے، کچھ صحابہ بچ گیا نے جنہاں دے وچوں پیارے پیغمبر علیہ السلام دے اور کوئی صحابہ نے جنہاں پہاڑی تے چڑھ کے جان بچائی۔ اے 70 صحابہ الگ نے جنہاں نبی پاک علیہ السلام دی عظمت دی خاطر اپنیاں جاناں قربان کیتیاں نے، اور نبی پاک نے 40 دن، کنے دن؟ 40 دن۔ میں پہلا عرض کیتا ہے قرآن دے قاری تے حافظ تے دین دے عالم سوکھے نہیں بندے۔ نبی پاک نو اپنے صحابہ دی شہادت دا تے خصوصاً قرآن دے قاریاں دی شہادت دا اینا دکھ ہویا، بڑا رحیم نبی 70 دن فجر دی نماز اندر نبی کافراں واسطے قنوت نازلہ فرمان دے رہے۔ ایک اور موقع میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دشمن دے نرگیچ نے کچھ نو تے ظالمہ نے شہید کر دیتا ہے، کوئی ایک دو ساتھی بچ گیا جنہ چو حضرت خبیب بن رضی اللہ تعالی عنہ گرفتار کر لیا، مکے دی منڈی جا کے انہاں نو فروخت کر دیتا۔ حارث دے بیٹیاں نے جناب خبیب نو خرید لیا، کہنے لگے ساڈے باپ دا قاتل ہے، میدان جہاد اندر انہاں دا پیو انہاں دے ہتھوں واصل جہنم ہویا، اے ساڈے باپ دا قاتل ہے تے اساں اے دے کولوں بدلے لینے نے۔ گرفتار سن، قیدی بن گیا، ہن انہاں اپنے گھر لے جا کے نا باقاعدہ کہنے لگے اکو واری قتل کیتا تے دل نو ٹھنڈ نہیں پینی، اینو ترسا ترسا کے تڑپا تڑپا کے مارنا۔ الگ ایک کمرے چ بند کر دیتا ہے، تالا لگا دیتا ہے۔ کہنے لگے دا کھانا بھی بند کر دیو، اے دا پینا بھی بند کر دیو، آپے بھکھا پیاسا مرے گا تے ساڑھے دل نو سکون ملے گا، قرار ملے گا۔ کئی دن گزر گئے تے اینا دی اپنی ایک عورت آندی ہے۔ ایک دن میرے دل چ خیال آیا، اینے دن ہو گیا نے قیدی ساڑھا نہ کھان نو لب ہے نہ پین نو لب ہے، یا تے مر گیا ہوئے گا تے یا تڑپ دا ہوئے گا، تے میں ویکھاں اینو تڑپ دے نو ویکھ کے اپنے کلیجے ٹھنڈ پاواں۔ تے اینا دی اپنی عورت آندی ہے، میں دروازے دی چیت وچوں ویکھیا خبیب دے سامنے او پھال پینے جڑے مکے وچوں لب دے ہی نہیں۔ خبیب پھال کھا رہے ہیں بے موسمے، خیر پروگرام انہاں کھیا انج نہیں مریا تے چلو انہوں لوکاں واسطے نشان عبرت بنا دیو۔ حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ بعد مسلمان ہوئے نے، آندے نے میں نوجوان سا چڑھ دی جوانی تے آندے نے مینوں پتہ لگا تے میں بھی تماشا ویکھن واسطے ٹر گیا۔ بڑا تیز ترار سمے جتھے جناب خبیب نو جکڑیا
ہاتھ کڑیاں لگیاں نے رسیاں نہ جکڑیا تے خبیب نو لے جایا جا رہا ہے آندے نے سولی تے ٹنگ دیو لیا رہے نے آندے نے میں رستہ بناندا تکے ماردا میں جناب خبیب دے لاگے پہنچ گیا میں آکھیا میں ویکھاں تے صحیح اے کیویں دا بندہ تے اے دے جذبات کی نے آندے نے میں لاگے گیا لوگ آندے نے پھڑ لو مارو مارو میرے پیارے خبیب دے خلاف زبانہ کس رہنے تے جناب خبیب دے چہرے تے اطمینان ہی اطمینان کوئی چہرے تے پریشانی دی علامت نہیں کوئی چہرے تے پریشانی دے اثار کوئی نہیں آندے نے میں تماشا ویندا رہا تے اچانک نا اس شور و غوغے دے وچوں ایک آواز بلند ہوئے جناب خبیب فرماندے نے اور نبی دیو دشمنوں جے مناسب سمجھو تے مینوں 2 رکعتاں نماز ہی پڑھ لین دیو اگر مناسب سمجھو تے مینوں جاندیاں اپنے رب نال ملاقات ہی کر لین دیو آندے نے اجازت مل گئی آپ نے نماز 2 رکعتاں ہلکیاں 2 رکعتاں نماز ادا فرمائے تے فارغ ہو کے کافراں وال پھر مخاطب ہوئے نے کوئی ڈر نہیں کوئی خوف نہیں کوئی بے چینی تے بے بسی نہیں کافرانو مخاطب ہو کے آندے نے میرا جی تے کردہ سی سجدے پیار ہاں تے میری جان ٹر جائے اللہ نہ لمبی ملاقات ہو جائے پر میں چھیتی تا نماز پڑھیے کہ تسی اے نہ سمجھو خبیب موت تو ڈر دیا نماز ہی لمبی کر بیٹھا ہے آندے نے اینی گل کہن دی دیر سی لوگ دوڑے کوئی خنجر مار دے کوئی تیر چلان دے کوئی نیزہ مار دے میرے خبیب نو سولی تے ٹنگ دیتا گیا آندے نے میں اے منظر اپنیاں اکھاں نال ویندا رہا ہوں اور اے کوئی وجہ بعد دے اندر جدو مسلمان ہوئے نے نا کسی اور میں کہا کرنا کسی نے نبی پاک دے واز سنے تے مسلمان ہویا کسے نبی پاک دے دلائل ویکھے تے سنے مسلمان ہویا اور کسے نبی پاک علیہ السلام دے خطبات سنے مسلمان ہویا اوہ حضرت سعید بن عامر وہ خوش نصیب ہے کہ جنہاں خبیب دی شہادت نے نبی دا غلام بنا دیتا ہے کہاں لگو جان ڈائیے تے ایڈا اطمینان ڈاری کوئی نہیں خوف ہی کوئی نہیں جسم چو خون چل دے پیا فوارے نکل دینے پیا آپ نو سولی ٹنگ لگے نے تے میرے خبیب نے اینج سجے کھبے 4 چفیرے نظران دوڑائیاں اپنے رب نال ایک گال کیتی ہے اللہم اقسم بددا اے عرشاں والیا انہاں سارے آنو گن لے تے انہاں سارے آنوی جہنم چ داخل کر دے سب نو قتل کر دے زبان چو دعا دے الفاظ نکل گیا نے میرے بھائی میرے برادر اے نبی پاک علیہ السلام دے او غلام نے آمینہ دے لال علیہ السلام دے او پروانے نے سولی تے ٹنگے بھی نے تے تدوی کامیابی دا پتہ ہے کہ میں کامیاب ہاں اللہ دی قسم نبی پاک علیہ السلام دے غلام کامیاب نے آپ دے پروانے کامیاب نے تے نبی پاک دا غلام اپنے مالک نال گلاں کر دے پیا یا رب بھیج نبی اپنے نو اللہ جتھے تیرے پاک پیغمبر دے اے پروانے دیوانے لیٹے نے مولا انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمانا یا رب خدمت وچ نبی دی گلاں کدے نہ ہو رہی نے
اور اے خبیب دا بھی عقیدہ جب تک رب نہ دسے مصطفیٰ تک خبر پہنچ دی یا رب خدمت وچ نبی دی تے بھیجو عرض غریباں یا رب خدمت وچ نبی دی تے بھیجو عرض غریباں جان دی واری میل نہیں ہویا جان دی واری میل نہیں ہویا میرے وچ نصیباں وچ مدینے پاک نبی نے وچ مدینے پاک نبی نے تے ڈیرے لائے ہوئے مکے وچ کفاراں مینوں گھیرے پائے ہوئے میرے محبوبہ کچھ پرواہ نہیں میرے تائیں کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں ماریا جاواں کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں ماریا جاواں سر صدقے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں ایس گلوں مینوں پھائے لاون ایس گلوں مینوں پھائے لاون میں کیوں تیرے سنگ لایا کوئی قصور نہیں کوئی میرا جرم نہیں سونے کوئی جرم ہے تواڈی غلامی والا کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں ماریا جاواں سر صدقے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں ایس گلوں مینوں پھائے لاون تے کیوں تیرے سنگ لایا کیوں میں واحد رب پجیندا بس ہی میرا قصور ہے کیوں میں واحد رب پجیندا بس ہی نے جرم خطایا نام تیرے تھی اے محبوبہ نام تیرے تھی اے محبوبہ جے لکھ ہووے جندوارا کترا کترا کترن میرا پر تین تھی مول نہارا ایک ہموں کی والیو یاری لائی خبیب اجہی خدا دی قسمیں ہاتھ مکا دیتی ہے یاری لائی خبیب اجہی جند جاوے تا جاوے نہ پر فرق محبت اندر ہرگز ہرگز آوے تے آمینہ دے لال علیہ السلام ملاقات ہوئی نہیں تے آندے کی نے لو نبی جی ہونا حوالے رب دے لو نبی جی حوالے رب دے لو نبی جی
حوالے رب دے تے جان دیتی راہ تیرے روز قیامت خلقت اندر مولا کج لیں پردے میرے میرے بھائی میرے برادر اے او خوش بخت خوش نصیب لوگ نے جڑے واقعات نہیں کہہ سکتے فز تو ورب الکعبہ اللہ دی قسم رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا ہوں